پتہ ہوندا ہے اساں کیڑی شے دا غرور تے تکبر کروں، کیڑی شے دا گھمنڈ کروں، کیڑی شے دی وڈائی تے کبریائی کروں۔ وڈائی تے کبریائی تک دی صفت ہے، اچھا بولو، یہ تا اللہ دی صفت ہے، لہذا او اس عاجزی تے انکساری نال چل دین تاکہ وہ ابدیت والا مقام غالب رہ ونجے انہاں دے اوتے۔ یمشون علی الارض ہونا، ہن اساں ویکھوں کیا اساں اس صفت دے اندر کدے غور کیتا ہے کہ ساڈے اندر بھی یہ صفت ہونی چاہیے؟ ساڈی تا چال دے اندر بھی غرور تے تکبر ہے، ٹور دے اندر بھی غرور تے تکبر ہوندا ہے۔ کائیں بندے نو تھوڑی جہی کوئی دنیا دی عارضی عزت مل ونجے او تا مڑی بندے نو بندہ ہی کوئی نہیں سمجھدا ہوندا، او آدا ہے کہ میں تا کوئی بہت اونچی شے ہاں، اور ہر کوئی حقیر ہے تے میں بہوں افضل تے اعلیٰ ہاں بیا۔ اللہ فرماندے تیرے اس غرور تے کھمنڈ تے تکبر تے کو تباہ تے برباد کر دیونا ہے۔ یہ غرور تے تکبر ایسی چیز ہے جڑا بندے نو جہنم دے کنارے تے تا پجیندا ہے، مگر اے دے نال کدے عزت نہیں ملدی ہوندی۔ دعا تو جو ایڈا غرور تے تکبر کریندا ہے، جو جیڑے غرور تے تکبر نال تو قدم بھی اپنے چاہ چاہ کے بڑیاں دھمکاں نال پیا رکھدا ہوندا ہے۔ اللہ فرماندے نے کدے غور ہی کیتا جو اے دھرتی تا میری بنائی ہوئی ہے، زمین تا میں بنائی ہے، تو جڑے غرور تے تکبر نال ٹرے بندہ وتوی انک لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا، جڑے غرور تے تکبر نال تو ٹرے میں اپنی دھرتی نو ایڈا کمزور تا کوئی نہیں بنایا، ایڈا نرم تا کوئی نہیں بنایا کہ تیرے پیراں دیاں ٹھوکراں نال میری دھرتی پھڑی جو ونجے، او چری جو ونجے، او پھٹ ونجے۔ تو جڑیاں ٹھوکراں تکبر دیاں مارے تیرے اپنے قدم تا ترٹ ونجنے مگر میری دھرتی نے تا پھٹنا کوئی نہیں۔ انک لن تخرق الارض، تو زمین نو نہیں پھاڑ سکدا، تے جے تو گاٹا اتے کریں آخر جو میں اے جڑی شے اللہ پاک فرماندے ولن تبلغ الجبال طولا، میں اللہ پاک دی قدرت دیاں نشانیاں وحدانیت دیاں دلیلاں اے پہاڑ چویک کیڑے بلند و بالا پہاڑ میں اللہ نے پیدا کیتے، تو پہاڑاں دی بلندی نو تا پہنچو سکدا کوئی نہیں ہے، لہذا ایڈے غرور تے تکبر کرن دی کیڑی ضرورت ہے؟ لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا، نہ تو زمین نو پھاڑ سکدا ہے، نہ پہاڑاں دیاں بلندیاں نو پہنچ سکدا ہے، لہذا تیڈے ایڈے غرور تے تکبر کرن دا فائدہ کیڑا ہے؟ تو تا دنیا تے آیا ویں اس واسطے کہ حقیقی بندہ بن کے وکھاویں، اپنی کمزوریاں تے آجیاں اپنے رب دے اگے پیش کیتی رکھیں، تیری عزت تا اسے دے اندر آئی، تیرا وقار تے مرتبہ تا اسے دے اندر موجود ہی، تے تو تا کوئی اپنے آپ نو ہور شے سمجھن لگ گیا ہے۔